آہ ہڈی جیہڑی اے نا، ایہنوں ہڈی نوں گھٹ سوار کے، ایداں، ہاں، ایداں گھٹ سوار کے گھٹ۔ اللہ تیرا بھلا کرے، آہ مزہ آیا گھٹنے دی۔ جو بوہتی گگی اے، برا نہ ہو جائے۔ ایہہ توں فیر گھٹیں۔ امی جی، جدوں زور کے گھٹاں نا، فیر انگلاں چبھدیاں جی۔ ایہہ نئیں پت، توں ہڈی نوں گھٹ، میری ہڈی جیہڑی اے نا، ہاں، ہڈی، شاباش، زور کے گھٹ، زور کے۔ توں وی پولا پولا لگا ایں گھٹن۔ آہ ہڈی گھٹ، ہڈی گھٹ، تیرا اللہ بھلا کرے۔ بس سوار کے گھٹ۔ اگے نا سارے تیرے دھیاں پتر کہندے آ، جدوں ویڈیو بنان ڈئے ہوندے آ نا، میں تہانوں گھٹن ڈیا ہوندا، کہندے سر تیرا زیادہ ہلدا، ہتھ گھٹ تیرے ہلدے آ۔ نئیں پت، ہن تاں توں زور کے گھٹدا ایں۔ ہاں، ہن نا زور کے گھٹ، بھورا کنا سوار۔ مل کے دیکھاں امی جی؟ ایہہ مل نہ، میں کہندی توں گھٹ دے۔ اچھا۔ ایداں، ایتھوں ہڈی، ایتھوں سوار کے گھٹ، سوار کے۔ ہن پت کوہنی کولوں وی گھٹ۔ اچھا۔ ایہہ ہولی ہولی، بانہہ ہلدی نئیں، ہولی ہولی ہلا تاں بھلا۔ ہلا میری، ہلا ہولی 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 ہولی۔ ہاں، ہولی۔ اللہ ہو، اللہ ہو۔ ہائے۔ او پت، ایداں دے پت اللہ کل دنیا نوں دئیں۔ اللہ میری خدمت کردا۔ اللہ ایداں دے۔ ایہہ تھوڑا بانہہ نوں ایداں اکٹھی کرو تے۔ ایہہ سالا۔ دیجے چھڈ دے۔ او چھڈ دے میرا پت۔ اکٹھی کرو تے بانہہ ذرا۔ امی، کی کہندی اے؟ اے شاباش۔ اللہ، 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 اللہ۔ امی، دیجا کی کہن ڈئی؟ ہاں۔ اللہ پت تینوں رج رج کے دوے، تینوں وی تیرے ورگے پت دوے۔ اللہ کل دنیا نوں دئیں۔ اللہ ایداں دے نیک ماواں چلدیاں پھردیاں، تردیاں پھردیاں رہن۔ اللہ تعالیٰ ماواں نوں وی صحت دئیں۔ تے اللہ پت وی بیٹھے اپنیاں ماواں نوں ایداں ای گھٹن۔ پت مینوں میری بانہہ سی آکڑی، اوہ تاں کر کے میں تینوں دبکے مارے آ۔ کوئی نئیں امی جی، فیر کی ہویا؟ اوہ میں دبکیاں والی تے ویڈیو بنانی سی۔ امی، گال وی کڈھی سی نا۔ گال وی کڈھی سی۔ اوہ میری بانہہ گھٹن لگا نا زور کے، میری بانہہ سی ناڑ چڑھی، اوہ میری بانہہ نوں ایداں ناڑ چڑھ جاندی آ۔ ہاں جی۔ تے ناڑاں نہ نا چڑھن تاں میریاں اکھاں وی ٹھیک ہو جان۔ جی۔ ایہہ پت میریاں اکھاں نوں وی نا کھچ پیندی۔ نئیں، نئیں، گال تسیں کڈھی نا مینوں۔ ہاں، میں گال۔ میری قسمت۔ توں ویڈیو بناؤندا ہویا؟ مینوں پتا، جدوں تہانوں پتا لگیا نا امی نوں کہ ویڈیو بنا ڈیا، امی جی میری تعریف کرن لگ گئے، اللہ تعالیٰ ایداں دے پت ہر کسے نوں۔ نئیں، نئیں۔ نئیں تے کہندے، تیرا کافرا سدھی طرح گھٹ۔ نئیں، میرے کول نا پت، ہن میں ایہناں نوں، گندی گال نکل گئی۔ ہن میں دس نئیں سکدی۔ بہت گندی۔ نئیں امی، سارے کہندے آ کہ ماں جی نوں نا توں زور کے نئیں گھٹدا، سر زیادہ ہلانا، ہتھ ہلا۔ میں ایس واسطے نا زیادہ صحیح طریقے نال گھٹن ڈیا سیگا تے ویڈیو نئیں سی اودوں نا دوستو بن رہی۔ میں کہیا چلو امی نوں اچھے طریقے نال گھٹدا۔ اوہ میں جدوں زیادہ تھوڑا جیہا ہتھ نپیا نا تے امی نے ٹکا کے جیہڑی بابیاں والی اوہ گال کڈھی۔ ایہہ نئیں پت، میرے مونہوں دو گالاں نکلیاں، اکو گال دو واری نکلی۔ ہاں، مینوں نئیں سی پتا کہ ایہنے کیمرہ لایا۔ نئیں، نئیں، اودوں نئیں سی امی جی کیمرہ لایا۔ نئیں تے میں تے اوہ گال والی اپلوڈ کر دینی سیگی۔ امی جی، تہاڈیاں گالاں وی ساڈے واسطے نا امی جی، اوہ گھے دیاں نالاں آ جی۔